لندن وسدی نویکلے رنگ دی جگ دھمی شاعرہ عنبرین ظفر ہوراں دی کتاب مقدر دا مکھ وکھالی اکٹھ پنجاب ہاؤس لاہور اندر ہویا، جتھے رہتل تے ادب اتے گوڑھی نظر رکھن والیاں بھرویں رلت کیتی تے عنبرین ہوراں دی شعری رچنا دی سراہنا کیتی۔ میرے لئی سب توں وڈی خوشی دی گل ایہہ ای اے کہ جیہڑا ایہہ مقدر اج میرے ہتھ چ اے، ایہہ باہرلے ملکاں چ وی اینا کو چمکدا پیا میری ماں بولی نال کہ میرے لئی سب توں وڈی خوشی تے ایہو ای اے کہ پنجاب دی اوہ دھی جیہڑی اوبھڑ ملک چ رہ کے نہ اپنی بولی بھلی، نہ اپنا رہن سہن بھلی۔ تے میں اس دھی نوں سلام پیش کرنا۔ لندنوں آئی اک نابر پنجابن دی کتاب بارے گل بات کرنا میرے جیہے بندے واسطے بہت اوکھا کم اے، کیوں جے ایہہ پرکھاں دا کم اے۔ تے فیر وی مقدر وچ چھپی اک نظم خیالی سنجوگ پڑھی تے میں اس کتاب بارے گل کرن تے مجبور ہو گیا، کیوں جے لفظ آپ مہارے دھرنا دے کے میرے سامنے کھلوتے سن تے ہر اکھر کہہ رہیا سی کہ عنبرین دی شاعری بارے گل کریں گا تے تینوں سون دینا اے۔ عنبرین ظفر صاحبہ نے ایہدا انتساب جیہڑا اے اوہ اپنی، مطلب نظم دی شکل وچ لکھیا کہ اپنی سکی ماں دے نام، گوڑھی سنگھنی چھاں دے نام، اپنی سکی ماں دے ناں، گوڑھی سنگھنی چھاں دے ناں، دیس پنجاب دی بھاگاں والی تھاں دے ناں، اور مشری نالوں مٹھی بولی ماں دے ناں، مشری نالوں مٹھی بولی ماں دے ناں۔ اور اگے لکھدیاں نیں کہ امایا تانیاں دو دھیاں دے ناں، سر دے سائیں میاں دے ناں۔ ایہہ بہت ہی خوبصورت اور بڑا نویکلا جیہا انتساب، ماشاءاللہ۔ سب توں پہلے عنبرین ظفر صاحبہ نوں مبارک ہووے کتاب چھپن تے۔ میں رحیم یار خان توں، پنجاب دے آخری ضلعے توں آیا ایہناں نوں جی آیاں نوں کہن واسطے۔ تے چونکہ میرے کول کتاب نہیں سی، ایہہ ہنے ملی آ۔ کتاب دے بارے تے میں زیادہ نہیں کہہ سکدا کیونکہ مینوں ہنے ملی آ۔ تے میں ایہناں نوں اس دور دا جاندا ہاں، 2000 دے وچ جو ایہناں دی پہلی کتاب چھپی سی نا، الیاس گھمن صاحب دے نال میرا اک تعلق سیگا۔ رسالے وچ میں لکھدا ہوندا سی باقاعدگی نال، ایہنے وی چھپدے ہوندے سن۔ تے گھمن صاحب نے مینوں اجازت کتاب دتی سی ایہناں دی۔ تے اوتھوں لا کے ہن تک جیہڑا میں ایہناں دا سفر جیہڑا ایہناں دا طے کیتا، اوتے ایہناں نوں مبارکباد پیش کردا۔ ایہہ 22-23 سالہ سفر ہے، لیکن اوہدی ذاتی زندگی دے حوالے نال اوہنوں کہنا کہ بہت ہی بھاگاں والی ایہہ دھی سی کہ جس نے اس ماں نوں نراش نہیں کیتا اور اوہنے اپنے خاندان نوں اوتھے لے کے گئی ہے کہ جیہڑا اوہناں نوں مطلب ایہہ اوہدا خواب سی، اوہنے اوہ خواب اوہدا اللہ نے پورا کیتا ہے۔ تے اوہ ہمیشہ اسے طرح ہسدی رہوے اور اسے طرح ہی اپنا مطلب ہے کہ لکھدی رہوے، پنجابی ماں بولی دی اسے طرح ہی خدمت کردی رہوے۔ میریاں دعاواں اوہدے نال نیں۔ اک منگتی آئی، اک منگتی آئی، داتا دے دربار تے، اک منگتی آئی، داتا دے دربار۔ شیرینیاں ونڈے، شیرینیاں ونڈے، کرے دعاواں، شیرینیاں ونڈے۔ چڑھاوے پھلاں دے ہار، اک منگتی آئی، داتا دے دربار، اک منگتی آئی۔ اللہ پاک دا شکر ہے کہ تسی وی اپنا سفر جیہڑا نا، اوہنوں جاری و ساری رکھیا ہے تے اسی وی جیہڑا نا رکے نہیں۔ ہاں، اوہ کوئی رابطیاں دے وچ کوئی ہو سکدا ہے کوئی کمی آ جاندی ہوئے، لیکن الحمدللہ تہانوں بہت بہت مبارک جی۔ عنبرین ظفر صاحبہ نوں شاید یاد ہووے نہ ہووے، لیکن 2000 جدوں بٹ صاحب کول میں آیا تے اودوں مینوں یاد ہے شاید ایز اے بھلیکھا دے پلیٹ فارم تے چیف رپورٹر یا ونگز نوں کور کر رہے سن تے اوہ کافی اوہناں دناں دیاں تے ملاقاتاں رہیاں، تقریباً ملاقات روز ہی ہوندی سی۔ تے میں ایہناں نوں جی آیاں نوں کہنا واں اور ایہناں دی اس کتاب مقدر دی جیہڑی مکھ والی اکٹھ ہے، اوہدے تے ڈھیر ساریاں مبارکاں پیش کرنا واں۔ بڑا سوہنا لگیا ایتھے آ کے اور ایہناں دی کتاب پڑھاں گے انشاءاللہ، فیر ایہدے تے کمنٹس وی کراں گے۔ اور باقی بڑی گل ہے کہ ایہہ پردیس چ رہ کے وی ایہناں نے اپنی رہتل نوں، اپنے ورثے نوں نہیں بھلیا۔ اور ایہناں دیاں نظماں وچ وی اوہ چیز جیہڑی خاصی نظر آ رہی کہ اپنے ورثے نال، لوک ورثے نال جڑیاں نیں۔ بہت مبارکباد ایہناں نوں، بہت شکریہ۔ جی، میں عنبرین ظفر ہوناں نوں اوہناں دی پنجویں کتاب مقدر تے اوہناں نوں ڈھیر ودھائیاں دیندا تے میرے ولوں اوہناں نوں بہت بہت مبارک ہووے۔ تے اوہناں دی میں نظماں دیکھ رہیا، بہت اچھیاں نظماں نیں رہتل نال جڑیاں ہوئیاں۔ بہت بہت مبارکاں جی ایہناں نوں، بہت شکریہ۔ بہت سوہنے ناں رکھے آ، اجازت، پتھر، اینے سوہنے ناں میں ویکھ ویکھ کے، انتظار، فیر ہن مقدر۔ تے ایہدے وچ نا اک بہت ہی پیاری نظم ہے، انقلابی نظم کہی جا سکدی ہے کہ کسے اپنے نوں اپنا کہنا جے جرم اے تے سنو سیانیو۔ کسے اپنے نوں اپنا کہنا جے جرم اے تے سنو سیانیو، ایہہ جرم کیتا اے اساں۔ ایہہ جرم کیتا اے اساں، جیہڑی سزا دینی اے دے لو سانوں۔ ہر سزا گھٹ اے اس جرم لئی۔ اپنے ضمیر توں پچھ، اپنے ضمیر توں پچھ کس کس طرح توں لٹیا سانوں۔ کدی اکھاں نال ڈاکے مارے، کدی سفنیاں وچ دھاڑے مارے۔ ایسی انقلابی نظم جیہڑی ہے اوہ بڑے چراں بعد جیہڑی ہے اوہ سانوں نظر آئی ہے۔ فیر سوچاں دی سواری کرن جانے آں تے تیرے نال اڈاری بھرن جانے آں۔ گل تے مختصر جامع ہونی چاہیدی، بندے نوں سمجھ آنی چاہیدی اے۔ تے میں کہنا کہ ایہو جیہیاں بیبیاں نوں، ظاہر گل اے کہ پنجاب دی بی بی اے، اوہ مرد دے نال کھڑی اے تے اوہنوں شانہ بشانہ ہر چیز دے نال ہی آنا چاہیدا اے۔ تے باہروں آیاں نوں جی آیاں نوں، دھنیواد سارے صدرِ محفل نوں اور مدثر بٹ صاحب نوں اور ساریاں نوں جناب دھنیواد، شکریہ۔ گل بات کرن والیاں آکھیا کہ عنبرین ظفر نے جنہاں جذبیاں نوں لفظاں دا روپ دتا، اوہ ہر محبت بھرے دل دی ترجمانی کردے نیں۔ ایہہ جیہڑیاں نظماں نیں، میں ساریاں تقریباً پڑھ لئیاں نیں اور اکثر جیہڑیاں میں یعنی ایتھے سنانا چاہندا سی، بہت سارے دوست سنا وی گئے نیں، لیکن ساریاں نظماں اس طرح دیاں نیں کہ جنہاں دے وچ ساڈی اس کلچر دی خوشبو ہے۔ اگر اسی تھوڑا جیہا پچھے جائیے تے جیہڑا کہ ساڈے لوک گیتاں چ موجود رہیا ہے، اک عورت دی جیہڑی آواز ہمیشہ پنجاب دی اک سٹرانگ آواز جیہڑی عورت دی ساڈی شاعری وچ، فوک شاعری وچ موجود رہی ہے، اوہ ایہدے چ موجود ہے۔ اسی ایہہ اگر کہیے نا کہ اسی ایہہ سارا لٹریچر یا ساری پوئٹری یا سارا سسٹم جیہڑا پنجابی دے وچ موجود ہے، اوہ بارو کیتا ہے، مختلف زباناں توں لیاندا ہے، مختلف جگہ توں، تے بالکل غلط ہوئے گا۔ پنجاب ایڈا وڈا صوبہ، ایڈا وڈا اوہدا کلچر، ایڈا وڈا اوہدا وسیب ہے کہ ایہدے توں بہت ساریاں دھرتیاں نے، بہت ساریاں ریاستاں نے، بہت ساریاں زباناں نے بہت کجھ لیا ہے۔ اگر تسی بڑا خوبصورت، چنگا، مزیدار کھانا پکاؤ، اگر اوہدے چ نمک نہ ہووے تے کھانا جیہڑا نا بے ذائقہ ہو جاندا اے۔ تے ایسے طرح ہی عنبرین صاحبہ دا ساڈے نال جیہڑا ملنا اور شاعری، کیونکہ میں تے ایہناں دی کتاب نہیں پڑھی تے لیکن میں ایہی کہواں گی کہ مقدر دی سکندر نیں کہ جیہڑے ایہناں دے وڈے لوک آئے نیں تے ایہناں دے اعزاز چ گلاں باتاں کر رہے نیں۔ ایہناں دی میں کتاب جدوں ملی مینوں، گھمن صاحب نے دتی، تے اوہدے چ ایہناں نے ادب دا بڑا ہی خیال رکھیا۔ صرف تہاڈا ہی سہارا نبی جی۔ تے ایہہ نبی جی دے وچ نا اوہناں نے صلی اللہ علیہ وآلہ وسلم وی لکھیا، تے اکثر ہوندا کہ نعتاں دے وچ نہیں لکھیا جاندا۔ صرف تہاڈا ہی سہارا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جی، مل جاوے اک دن کنارا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جی۔ نہ مان عملاں دا، نہ دعویٰ عقلاں دا، بڑا ہی خوبصورت ایہناں نے استعمال کیتا۔ رحمتاں دا فوارہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جی۔ ایہناں دا لکھن دا انداز جیہڑا ہیگا، اوہ دل نوں موہ لیندا اور بڑی پیاری شاعری کیتی ہے۔ تے اسی کوشش کراں گے کہ ایہنوں کمپوز کر کے تے مختلف گوائیاں دے راہیں جیہڑی ہے نا، ایہنوں اپنی ماں بولی زبان جیہڑی ہے، ایہنوں اگے لے کے جائیے۔ مائے نی میں کینوں آکھاں، مائے نی میں کینوں آکھاں، درد وچھوڑے دا حال نی۔ مائے نی میں کینوں آکھاں۔ دکھاں دی روٹی سولاں دا سالن، دکھاں دی روٹی۔ دا بالن، آہیں دا بالن بال نی۔ مائے نی میں کنوں آکھاں۔ بہت سوہنی کتاب، پڑھاں گے تے چس ماناں گے۔ تے اس تقریب دی بہت بہت ودھائی مدثر اقبال بٹ صاحب، گھمن صاحب اور باقی سارے دوست۔ تے دو شعر تے بس حاضری کہ موجودہ صورتحال دے مطابق پنچھی صاحب، لوکی خوش نیں، عوام راضی اے۔ لوکی خوش نیں، عوام راضی اے، ایویں جھوٹی بیان بازی اے۔ دوبارہ، دوبارہ یار۔ لوکی خوش نیں، لوکی خوش نیں، عوام راضی اے، ایویں جھوٹی بیان بازی اے۔ تے گھمن صاحب، جے میں دساں تے مار دیون گے، جے میں دساں تے مار دیون گے، شہید کیہڑا کون غازی اے۔ تے بابر صاحب، پیار وچ وی جے حساب ہوون تے، پیار وچ وی جے حساب ہوون تے، پیار کاہدا، نری ریاضی اے۔ بہت چنگا لگیا جدوں ایہناں دی اک کتاب مقدر ویکھی تے دھیاں دے مقدر ای تے ہوندے نیں، ہور ہوندے کی نیں؟ تے اوہدے واسطے ماپے جیہڑے نا ساری زندگی جیہڑا نا جی اوہدے مقدر چنگے کرن واسطے جیہڑا نا زندگی گزار دیندے نیں، اوہدے آہر لاندے نیں، اوہدا گھر چنگا بن جاوے، اوہدی زندگی اچھی گزرے۔ ایس توں اتے کیہڑی شے ہو سکدی اے؟ تے میں تے عنبرین نوں بہت بہت ودھائی دینا، مبارکباد دینا۔ سب توں پہلے تے میں اپنی بھین نوں ودھائی دینا۔ ایہہ خوشی دی گل اے کہ ودیش دے وچ وی رہ کے تے ساڈی بھین پنجابی نوں بھلی نہیں۔ یقیناً ایہی ساڈی خوش قسمتی اے۔ تے مدثر بٹ صاحب دا شکریہ اس کر کے ادا کراں گا کہ ایہناں نے گلدستہ سانوں اج دکھایا۔ تے الیاس صاحب ہو گئے، جنے وی، مینوں ساریاں دے ناں نہیں آندے، لیکن مینوں بڑی خوشی ہوئی اے اج ایتھے آ کے۔ تے میں اک دفعہ فیر مدثر صاحب دا شکریہ ادا کراں گا تے میرا دل نہیں کر رہیا ایتھوں جان تے۔ میں ایہہ دیکھیا، پنجاں کتاباں وچ اوہناں انسانی حس نوں چھیڑیا اے۔ پنجاں کتاباں چ کی محسوس کیتا اے، سمیل آؤٹ کیتا اے کہ ایہناں انسانی حس اے جیہڑی، اوہنوں چھیڑیا اے۔ کتے ماں دھی دے رشتے نوں چھیڑیا اے، کتے بھین بھرا دے رشتے نوں چھیڑیا اے، تے کتے اوہ ساڈے ورگا خاوند جیہڑا، جیہنوں آہندے نیں میرا خصم ہیگا اے، اوہنوں وی چھیڑیا اے اور اوہدی حس نوں وی چھیڑیا اے۔ اور چھیڑدیاں چھیڑدیاں ایہہ سماج دے سارے جنے وی رشتے نیں، اوہناں نوں وی چھیڑیا اے۔ اور اوہناں نوں پوری طرح سانوں ریئلائز کرایا اے کہ سماج دے رشتیاں وچ شرارتی کس طرح ہوندے نیں، دکھ دین والے کیویں دے نیں، سکھ دین والے کیویں دے نیں، اور بلا وجہ نظراں رکھن والے کیویں دے نیں۔ حالانکہ رشتہ ایہہ جنس دا نہیں اے، میں جینڈر کہہ رہیا، جینڈر دا نہیں اے رشتہ، ایہہ رشتہ روحاں دا اے، روحاں دا رشتہ اے، روحاں دا رشتہ اے۔ تے اچھا، میڈم عنبرین ظفر دے ناں جیہڑے نا کتاباں دے، ہور وی بھائیاں نے دسے نیں، اوہ انج جیویں کوئی ہندی فلماں نیں، اجازت، مقدر، پتھر، تے اینے سوہنے ناں، بڑے خوبصورت ناں نیں اور نظماں بہت اچھیاں نیں۔ میں خود وی نظم دا بڑا شوقین ہاں، اردو، پنجابی دوناں زباناں چ میں لکھدا رہیا۔ تے مینوں نا ایہہ وی سک سی کہ میں کسے دن جا کے نا پنجابی دوستاں نال اپنی کوئی پنجابی شاعری وی شیئر کراں۔ اوہدا مقصد ایہہ سی کہ یار میری اردو غزل اور مزاح، کیونکہ میں زیادہ اردو چ لکھنا تے اوہ میرا حوالہ بنیا، تے یار پنجابی دا وی پتہ لگنا چاہیدا لوکاں نوں کہ میں دو چار لفظ سدھے کر لینا۔ میں مدثر اقبال بٹ صاحب دا تہہ دل توں شکریہ ادا کرنی آں کہ اوہناں نے مینوں ایس قابل سمجھیا کہ اپنی محفل چ مینوں سدیا، میری کتاب دی رونمائی کیتی۔ الیاس گھمن جی ہوری، جنہاں نے ہمیشہ میری حوصلہ افزائی کیتی، میرے پنجابی دے ٹیچر۔ اج میں ایس مقام تے کھڑی آں اوہناں دی وجہ توں، نہیں تے جس طرح ڈاکٹر صاحب ہوراں نے دسیا کہ پنجابی صرف کیہڑی ماں بولی دی پنجابی، گھراں چ تے اسیں اردو ای بولدے ساں، لیکن ایہناں نے مینوں میرے نال میرا تعارف کروایا اور اج میں تہاڈے ساریاں دے وچ کھڑی آں۔ ایہناں دا بہت بہت شکریہ۔ اللہ تعالیٰ ایہناں نوں اور مدثر اقبال بٹ صاحب نوں، تہانوں ساریاں نوں لمبی زندگی عطا کرے، تاکہ اسیں مل جل کے کریے۔ باقی ایہہ ساڈا وی حق اے جے اسیں اپنے گھراں دے وچ پنجابی بولنے آں، اسیں اوس چیز نوں، اگر کوئی اپنی زبان سمجھنے آں تے اپنے گھراں چ وی بولنے آں، اپنے بچیاں نوں وی دسنے آں۔ بے شک میں ولایت چ پچھلے 20 سال توں رہ رہی آں، لیکن میریاں بچیاں جیہڑیاں نیں اوہ پنجابی پڑھدیاں وی نیں، بولدیاں وی نیں۔ میں آج، یقین کریں کہ اتنا کو، جسے کہتے ہیں نا کہ بھئی حیران ہوں دیکھ کر کہ میں سوچ بھی نہیں سکتا تھا کہ میری اسٹوڈنٹ جو ہے وہ ماشاءاللہ آج اس مقام پر ہوگی۔ اور سب سے بڑی بات جو ہے وہ یہ ہے کہ مجھے امید تھی کہ یہ بچی کیمسٹری میں، وہ کیمسٹ بنے گی۔ اس نے میری کلاس میں ٹاپ کیا تھا کیمسٹری میں، اور میری سوچ تھی کہ شی will be chemist, لیکن اللہ کو منظور تھا کہ یہ ایک پنجابی کی شاعرہ بن گئی، اور مجھے دیکھ کے بہت خوشی ہوئی ہے۔ آپ کو بہت بہت مبارک ہو کہ آج میری اسٹوڈنٹ جو ہے ایک اچھے مقام پر ہے۔ بہت ہی چنگا لگا اج اس کتاب دی رونمائی وچ آ کے۔ بٹ صاحب نوں رب زندگی، حیاتی، صحت دے، اور جیہڑا ایہناں نے مل کے اک اج کل گھمن صاحب نے اور ایہناں نے پنجابی دا اک بیڑا چکیا ہے اور ایہہ پنڈاں شہراں وچ جا رہے نیں، ایتھے آباد کیتا جیہڑا پنجاب ہاؤس، ایہہ بڑی وڈی گل اے، رب دا خاص کرم اے۔ جیہڑے لوک کہندے نیں پنجابی تے کوئی ماڑا ویلا آیا، ماڑا نہیں آیا، چنگا آ رہیا اے، کیونکہ ساڈے بچے پنجابی بولدے نیں۔ میں تے سمجھنا کہ ایہہ میرا جیہڑا کم اے، جنی عزت اے، اوہدا مرکز تے محور صرف پنجابی اے۔ اور میرے واسطے بہت مان دی گل اے۔ اج دی جیہڑی صاحب تقریب اے عنبرین ظفر، اوہدا آغاز میں ویکھیا، اوہدے بچپن توں، اوہدی جوانی توں، بلکہ اوہ بھلیکھا دا حصہ رہی۔ ادبی حوالے نال اوہ بہت سارا کم سی، لیکن اوہدی سٹرگل، اوہدی محنت، اوہدی بولڈنیس، اوہدا یقیناً اسیں معترف ہاں کہ اس اپنی ہمت نال، اپنی محنت نال اور چنگے جذبیاں نال اس مشکل علاقے وچ اپنی تھاں بنائی اور اپنے آپ نوں منوایا۔ اج دا موضوع ساڈا عنبرین ظفر اے، کیونکہ ایہدے استاد صاحب وی بیٹھے نیں ماشاءاللہ، جنہاں ایہنوں پڑھایا، اور فیر ایہہ اک دوجی یونیورسٹی وچ آ گئی، اوہ سی ادب دی یونیورسٹی۔ اور اوتھے فیر ایہنے جیہڑا اے نا ساڈے ادارے نال ایہدا تعلق قائم ہویا۔ ادارہ پنجابی زبان تے ثقافت، میٹھی رسالہ، رویل رسالہ، ساڈے کئی نیں، ساہت رسالہ، اوہناں دے وچ فیر اک ہوندا کہ جیہدے وچ اللہ تعالیٰ نے نا کوئی رحمت دی کنی پائی ہووے نا، کسے وی بندے وچ رکھی ہووے، بھاویں اوہ گاندا اے، بھاویں اوہ لکھدا اے، بھاویں ایہہ مقرر اے، ایہہ وی ساریاں اللہ دیاں دتیاں خوبیاں نیں۔ کہ بڑا تگڑا جوان ہوئے گا، تے اوہنوں ایہہ مائیک اگے کھڑا کرو تے انج کرنا شروع ہو جائے گا۔ ایہہ بڑی وڈی بلا جے مائیک جیہڑا اے۔ تے ایہہ تے اج جیویں تہانوں دسیا کہ آئی جیاں نوں وی پڑھا کے رانا صاحب آ جاندے نیں ہر روز۔ ایہہ ایہدے وچ اللہ نے پائی سی خوبی۔ یعنی اک بچی جیہڑی بننا تے گھردیاں نوں تے اکو ای ٹارگٹ ہوندا کہ کڑی دا ویاہ ہووے تے کم سارا مکے، ساڈی ذمہ داری مکے۔ ایہدے نال وی ایہی سی۔ ایہدے واسطے کوئی تاڑیاں دیو کہ ایہنے ہمت، پہلاں تے ایہنے گھردیاں نال بغاوت کیتی کہ ایہنے شاعری دے وچ آئی۔ اور ایہنے کدھرے فیر لکایا نہیں، کیفی جان تے ایہدی ماں نوں وی ملیا، ماں نوں نال لے کے آؤندی ہوندی سی۔ اک تے ساڈے فلم سٹاراں دیاں ماواں ہوندیاں نیں نا، اوہ ہیروئن کوئی نکلدی ہووے نا تاں نال نال رہندیاں نیں، کسے ہور پاسے نہ ٹر پوے۔ لیکن اوہنے وہان لئی کہ میں کسے ماڑے پاسے نہیں گئی۔ اپنی ماں نوں ہر ویلے نال رکھیا، اپنیاں بھیناں نوں ہر، تسیں تے جاندے ای ہو، تہاڈے کول وی آؤندیاں رہیاں نیں ساریاں۔ ایہہ بڑا ای ضروری ہوندا اے، جیہڑا بندہ اندروں باہروں اکو جیہا ہوندا اے نا، اوہنوں فیر نہ گھردیاں دا کوئی پرواہ ہوندی اے، اوہنوں نہ معاشرے دا فیر ہوندا اے۔ ہولی ہولی لوک فیر آپ اس جگہ تے آ جاندے نیں۔ ماں پیو وی آ جاندے۔ ہاں، کہ ایہنے صحیح راہ دا انتخاب کیتا۔ ایہنے شاعری، ایہنوں اللہ نے اک ودیعت کیتی سی چیز، اوہنے اوہدا اظہار کیتا۔ تے اگلی، اسیں فیر ایہنوں روکدے رہے، لیکن ایہہ نہیں فیر رکی۔ آہندی اے، ایتھے فیر وی معاشرہ ایسے طرح دا، میں تے باہر جانا اے۔ ایہہ ویکھ، ایہہ ایہنے خود اپنا راہ انتخاب کیتا۔ ماں دے بارے پڑھے جدوں میں، ایہہ سوہنے اکھر تیرے، اوسے ای ویلے میریاں اکھاں اوہ چھم چھم اتھرو کیرے۔ عنبرین ظفر ہوراں دی ایہہ کتاب ادبی منظرنامے وچ وڈا اضافہ ہے۔ کیمرہ مین غضنفر گل تے علی قیصر دے نال رضوان اصغر بٹ، پنجاب ہاؤس، لاہور۔